اور آقا علیہ السلام نے فرمایا کہ ہر امت اور ہر گھر دے اندر کوئی نہ کوئی بزرگ ہوندا ہے. فرمایا میری امت دا بزرگ ابو بکر صدیق ہے. سمجھ آئی کہ نہیں ہے؟ یہ سارے صحابہ دے وچوں بزرگ ہستی سن. آپ دی داڑھی مبارک بالکل سفید سی. سمجھ آئی کہ نہیں ہے؟ اور سارے صحابہ نالوں عمر بھی آپ دی زیادہ سی. سمجھ آئی کہ نہیں ہے؟ اور اس تو بعد بزرگ بھی آپ سن. اس وجہ تو آقا علیہ السلام خود بھی حضرت ابوبکر صدیق کی بڑی تعظیم کر دیتے سن. فرماتے سن میری امت دا بزرگ ہے, یہ میری امت دا بزرگ ہے. جدو آقا علیہ السلام نے فرمایا کہ بزرگاں دا حیا کرنا تو مڑ سانوں بھی تو چاہیے نا بزرگاں دا حیا کر لیا کریے. سمجھ آئی کہ نہیں؟ سرکار نے فرمایا کہ اے میرا یار صدیق میری امت دا بزرگ ہے. اللہ اکبر. فرمایا کہ ہر کوئی بندے دا کوئی نہ کوئی یار ہوتا ہے. فرمایا رفیقی فی الدنیا و رفیقی فی الجنہ. فرمایا دنیا دے وچ بھی ابو بکر میرا یار ہے, آخرت اندر بھی ابو بکر میرا یار ہے. سمجھ آئی کہ نہیں ہے؟